ہو گیا اس کی وجہ تو پیروں داما میرے کملی والے نبی نے فرمایا غلام رو نہیں جہاں چلا جا گھر دے اندر تیری بڑھی ماں بیٹھی ہو سی او ماں دے پیراں والے پاسے بیٹھ جاویں اپنی ماں دے قدماں نو چوم لویں او تیری قسم جانے میں محمد جانا صحابی رسول زاروں قطار پہ روندے نے میرے کملی والے نے فرمایا رو نہیں ہاں روندا کیوں ہے کملی والے والدہ فوت ہو گئی ہے انتقال ہو گیا ہے کملی والے نبی نے فرمایا جا چلا جا گھر دے اندر نہیں ہے تیری ماں فوت ہو گئی ہے قبرستان وچ چلا جا قبرستان وچ جا کے ماں دی قبر تے جا اپنی ماں دی قبر تے جا کے او ماں دے پیراں دے پاسے بیٹھ جاویں او ماں دے قبر دے قدماں نو چوم لویں او تیری قسم جان میں محمد جان قبلہ راجہ انجینئر عبداللہ صاحب کملی والے نبی نے جدوں اے فرمایا صحابی دے اکھاں چوں آنسو تیز ہو گئے نے ہزاروں قطار رومن لگ گئے نے کملی والے نبی نے فرمایا روندا کیوں ہاتھ بن کے کہتا کملی والے پہلے تو سفر میں جا گھر دے اندر اپنی ماں دے قدماں نو چوم لے میرا کیتی میری والدہ فوت ہو گئی ہے ہن تو سفر میں جا ماں دے قدم چوم لے قبر تے جا کے کملی والے اسی وجہ تو بے رو دو او میری ماں دی قبر بھی مینوں کوئی نہیں پتا او میرے بچپن وچ میری ماں دا وصال ہو گیا ہے مینوں پتا کوئی نہیں میری ماں دی کیڑی جگہ تے قبر ہے جدوں کملی والے نبی نے اے گل سنی ہے کملی والے نبی دی اکھاں چوں آنسو آ گئے کملی والے نو اپنے ماپے یاد آ گئے کملی والے نو اپنی ماں آمنہ یاد آ گئی کملی والے نو حضرت عبداللہ اپنے والد یاد آ گئے کملی والے نبی نے فرمایا غلام او میرے باپی بھی میرے بچپن وچ فوت ہو گئے نے لیکن پریشان نہ ہو غم زدہ نہ ہو میری دربار دے اندر آ گیا او میرا دربار بڑا بڑا ہے او میری شان تے بڑی اونچی ہے آقا کی کری ہے کملی والے نبی نے فرمایا اے لے چھری اے لے سوٹی ایدے دو ٹکڑے کر لے ایک ٹکڑا ماں دی قبر تصور کر لے ایدے پیراں لے پاسے بے جاویں اے ماں دے قدماں نو چوم لویں او غلاما او تیری قسم جانے او میں محمد جانا کملی والے دی برکات اندر جدوں صحابی رسول بیٹھے نے میرے کملی والے نبی نے فرمایا غلامہ پریشان نہ ہو کملی والے سوٹی نو کس طرح کر کے چمیا جدوں سوٹی دی گل کیتی ہے چھری دی گل کیتی ہے صحابی دی اکھاں چوں آنسو آ گئے نالے روندے نے تے رو رو کے زاروں قطار پہ روندے نے کیونکہ کسی نے بڑی سونی گل کیتی ہے او باپ مرے او سر ننگا ہوئے او ویر مرا کنڈ خالی تے شالا مرنا او ویر نہ کسی دے او جڑ جادا میلا ہو کملی والے نبی دے غلاموں میں اپنی گفتگو ختم کرن لگیا ہاں آج اس ہوڑ دے اندر جڑے آئے ہو آج وعدہ کر کے جاؤ نا کملی والے تسی بڑے کریم ہو تسی بڑے لجپال ہو کملی والے سانو پتا ہے موت
تو بعد سارے چھڑ جاندے نے لیکن تسی نہیں چھڑا دے اساں تہاڈا فرمان سناں گے اج تو بعد تہاڈے فرمان تے عمل کراں گے اج دی تقریر تو بعد کملی والے اسی ماپیاں دے نال اچھا نہیں بولاں گے اسی ماپیاں دے نال لڑائی نہ کراں گے اساں دھیاں دے حق بھی نہیں کھاواں گے اساں بہناں نوں بھی حقوق دیواں گے خدا دی قسم جدوں کملی والے دے پیار دے نال تسی محبت کرو گے تہاڈی دنیا بھی بدل جائے گی آخرت بھی سنور جائے وما علینا الا البلاغ جزاکم اللہ خیر میں گزارش کروں گا خطیب اہل سنت